میرے پیارے محبوب دے غلامو زبان نہ آکھن آسان ہے لیکن 6 مہینے دا معصوم اصغر ہتھاں تے چک کے قربان کرنا آسان نہیں ہے 18 سالہ دا جوان حضرت علی اکبر بابا دی بارگاہ دے وچ حاضر ہو گئے عرض کردن بابا مینوں اجازت دیو اون محمد شہید ہو چکے اور حضرت قاسم سائیں نے جام شہادت نوش کر لیا ہے مینوں اجازت دو میں جاواں میں بھی شہادت جام پیواں جدو میرے مرشد حسین پاک اپنے پتر والے تکیا ہے آپ فرمانن پتر اجازت ہے تیاری کرائیے تیاری کرا کے جس ویلے گھوڑے تے سوار کیتے آسمان وال منہ کر کے میرے مرشد حسین لجپال عرض کر دیں مولا توجہ فرما ایک قربانی اپنی بارگاہ دے وچ منظور فرما عرض کی تھی مولا تیرے دین کو دیکھ کے اکبر دینا تاریخ شادی دی بھن کے پہرائے میں 18 سالاں دا پیا آندائی کمرہ بن کے دین ترے تو قربانی دیسی ات کربل والے بنتے سم گیا بنرا ریت تتیتے تقدیر خدا دی من پر غور کرتا جس ویلے حضرت علی اکبر گئے یزیدی فوج دنال لڑدیاں آپ یزیدی فوج نو گاجر مولی دی طرح کٹدیاں جس ویلے پیاس لگیے واپس آئیں پیاس دی شدت ہوئی ہے عرض کرتے بابا اگر پانی دا ایک گھٹ مل جاوے میں ساری فوج نو ختم کر چھڑا واپس آئے آپ فرمادن پتر علی اکبر پانی دا موجود کوئی نہیں اے میں کر میرا لب چوس لے میرے لب چوس لے میری زبان چوس لے حضرت علی اکبر نے جس ویلے اپنے بابے دی زبان چوسیے عرض کرتے بابا تو آگی زبان تا میرے نالوں زیادی خوش کے واپس چلے گئے یزیدی فوج دنال لڑدیاں ایک ظالم نے نیزہ جو مارے ہے لیکن زخمہ دنال چورا گھوڑے تو گرن میرے مرشد حسین پاک توڑ کے گئے اپنی پتر دا لاشا جس ویلے چکے توجہ ابن عساکر والا لکھ دے جس ویلے مرشد حسین پاک گئے اپنے پتر دا لاشا چکڑے دی خاطر اس ویلے آپ دی ساری داڑھی کالی سی جس ویلے لاشا چک کے خیمے تک پہنچیں ساری داڑھی سفید ہو چکی آیا زہرا دا چن کربلا بیتا نانے دا دین بچا آیا زہرا دا چن کربلا بیتا نانے دا دین بچا آیا زہرا دا چن کربلا بیتا نانے دا دین بچا آیا زہرا دا مل کے کہہ دو چن کربلا بیتا نانے دا دین بچا آپ کی بیٹی معصوم سکینہ آپ خالی پانی دا پیالہ چک کے بابے دی بارگاہ دے وچ حاضر ہو گئے توجہ فرما عرض کر کے بابا ہن ساڈے کول پیاس برداشت نہیں ہو سکتی ذرا ادھر نگاہ تا مارو معصوم بچے پیاس دی شدت دی وجہ نال رو رہے العطش کی آواز آ رہی ہے توجہ فرما ایویں کرو چاچا غازی عباس نو اجازت دو جا کے پانی لے کے آوے آپ نے جس ویلے بیٹی والے تکیا ہے اکھاں دے وچ نیر جاری ہو گئے ذرا غور کر سو پتر بھی بڑے پیارے ہو گئے پر بیٹیاں دی محبت باپ نال ایک علیحدہ محبت ہوندی ہے ایک وکھری محبت ہوندی ہے آپ نے
نے بیٹی نو چکیا ہے سینے نال لگائے جناب پیار کیتا ہے آپ نے فرمایا غازی عباس جلدی نال آ میں تینوں اجازت نہیں دینی سی تو میرا پہرے دار آپ فرما دیں غازی عباس دا پہرا اتنا سخت سی خیمے والے پاسے کوئی انسان تے انسان پرندہ بھی پر نہیں مار سکتا سی لیکن غازی ہن جلدی نال آ بیٹی چل کے آ گئی ہے ٹر کے آ گئی ہن اجازت دینی پیسی توجہ فرما غور تے کر توجہ فرما سو آج اگر 20-25 سال پیچھا جائیے اگر کوئی کسے نو کسے گھر نال ناراضگی ہوندی سی اگر بیٹیاں چل کے آ جاندیاں سن وہ ناراضگیاں ختم کر چھڑ دے سن لیکن آپ فرما دیں دھی چل کے آ گئی ہے بیٹی ٹر کے آ گئی ہے غازی میں تین ہن اجازت دینا اے میں کر جلدی نال جا خالی پانی دا مشکی دا چک کے جا فرات دے جا پانی لے کے آ حضرت غازی عباس نے جس ویلے تیاری کی ہے تلوار چکی نیزہ چکے خالی پانی دا مشکی دا چکے گھوڑے تے سوار ہو کے یزیدی فوج دے نال لڑدیاں فرات تے کنارے تے پہنچ گئے جا کے مشکی دا پانی دے بھر لے آئے آپ تے گھوڑے نے تھلے منہ کیتے فرمایا پانی پی لے زبان تے ہے سی لیکن گھوڑے کو بولن دی طاقت مولا نے عطا فرما چھٹیے گھوڑا بول بیاض کر دے سونا سوار پیاسے ہون سواریاں پانی پین اے نہیں ہو سکتا آپ نے گھوڑے کی مہار چکی ہے مشکیلہ بھر کے جس ویلے خیمے والے جاوان جو لگے یزیدی فوج نے تکیا ہے انہاں کیا کر پانی دا ایک قطرہ خیمے پہنچ گیا ساڑھے بھی تو کسے بچنا بھی کوئی نہیں جلدی نال مل کے حملہ کرو وار کرو ایک ظالم نے وار کی تے آپ تا ایک بازو قلم ہو چکا ہے میرے مرشد حضرت غازی عباس نے پانی دا مشکی دا دوسرے بازو دے جناب پایا ہے دوسرے ظالم نے وار کی تے آپ تا دوسرا بازو بھی قلم ہو چکا ہے آپ نے مشکی سے دس میں جناب منہ دے جمائے بھاگ بی بی معصوم سکینہ ویکھ رہی ہے چاچا پانی لے کے آ رہے چاچا پانی لے کے آ رہے ظالمہ نے تیرہ دی بچھاڑ کی دیئے مشکیزہ چھلنی ہو چکا ہے سارا پانی گر چکا ہے ساری امید ختم ہو چکی ہے حضرت غازی عباس زخمہ دنال چورا چور ہے آپ گھوڑے تو ڈگن زمین تے آئے آپ آواز ماتر یا خل حسین میرا ویر حسین میرا مرشد حسین پاک دوڑ کے گئے غازی دا سر چکے ہے جھولی دے وچ رکھے ہے آپ فرما دے غازی تو جا رہے لیکن ساری زندگی تو میں نو پھرا نہیں سدیا اور تیرا آخری ٹائم ہے میرا دل کر دے ایک دفعہ پھرا سن چھوڑ عرض کر دے سونیا تو زہرا دا پتر ہے تو بطول دا پتر ہے میں ام البنین دا پتر میں نکرانی دا پتر تو بطول دا پتر میں پھرا کے میں سدا میں تا تیرا نوکر ہاں میں تا تیرا غلام ہاں لیکن آپ فرما دے نہیں میرا دل کر دے آخری ٹائم ہے ایک واری تج پھرا سن چھوڑ آپ دی زبان تے لفظ یا اقل حسین کلمہ پڑھے نے روح پرواز کر گئی ہے آیا زہرا دا چن کر بلا پتا نانے دا دین بچا آیا زہرا دا چن کر بلا پتا نانے دا دین بچا بنیا کر بل عرش مولا چٹا سید بچھایا مسلح چٹا سید بچھایا مسلح تا بن گئی خاک شفا پتا نانے دا دین بچا آیا زہرا دا چل کر بلا پتا نانے دا دین بچا آیا زہرا دا کر آیا زہرا دا چل کر بلا پتا نانے
جندہ نانا پاک رسول جندی اماں زہرا بطول جندی اماں زہرا بطول جندہ بابا علی شیر خدا بتنانے دا دین بچا آیا زہرا دا چن کربلا بتنانے دا دین بچا آیا زہرا دا چن کربلا